أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ہر قسم دی حمد و ثنا حمداں ثناواں وڈیائیاں کبریائیاں شہنشاہیاں بادشاہیاں دے لائق اللہ احکم الحاکمین دی ذات ہے جو ساری کائنات دا داتا، حاجت روا، مشکل کشا، بگڑی بنانے والا، پوری کائنات دا نظام چلانے والا اکیلا ہے۔ اس دی ذات اندر، اس دی عبادات اندر، اس دے اختیارات اندر، اس دے اوصاف اندر کوئی دوسرا شریک نہیں۔ ابد تو کلہ ہے، اجل تک کلہ رہے گا، اور ہمیشہ ہی اللہ رب العالمین دیاں بادشاہیاں ہمیشہ اس دیاں ہی بادشاہیاں رہن گیاں۔ اس تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام ہون نبی رحمت، امام الانبیاء، سید الانبیاء، سید الرسل، ختم الرسل، رہبر و رہنما جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم واسطے رحمت اور برکت دیاں دعاواں آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ اکرام، تابعین، تبع تابعین، محدثین، اولیاء اکرام، بزرگان دین، علماء دین، عامت المسلمین جتنے بھی دنیا تو جا چکے نے، اللہ پاک سب دیاں قبراں تے کروڑا رحمتاں دی برکھا نازل فرمائے۔ میں اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر تواڈے سامنے جس موضوع نو بیان کرن دی کوشش کراں گا کہ اللہ رب العالمین ہمیشہ تو ہی عاجز اور انکساری کرنے والے آدمی نو پسند کرتے نے۔ جڑے لوگ زمین تے رہ کے عاجزی کرنے والے نے، انکساری کرنے والے نے، اللہ پاک نو بڑے پیارے لگتے نے، اور جنہاں نے زمین دے اوتے رہ کے تکبر کیتا ہے، غرور کیتا ہے، اللہ پاک نے دنیا اندر ہی نشان عبرت بنا دیتا ہے۔ میں اللہ رب العالمین کو دعا کردا کہ رب العالمین سانو ساریاں نو عاجزی اور انکساری کرنے والا بنائے، کیونکہ اللہ پاک دے جڑے عاجز بندے نے نا، وہ زمین تے چل دے نے تے اللہ پاک نو انہاں دی چال زمین تے چلنی اتنی پسند آندی ہے کہ اللہ پاک انہاں دا زمین تے چلنا ہی اپنے پاک کلام قرآن مجید کے اندر بیان فرما دیندے نے کہ جڑے میرے عاجز بندے نے، اللہ فرماندے نے زمین تے چل دے نے تے عاجزی نال چل دے نے، اور زمین تے آکڑ کے نہیں چل دے، زمین دا سینہ نہیں دکھاؤندے، انہاں دے خوشحالیاں آ جان پھر بھی اللہ پاک دے ہی بن کے رہندے نے، انہاں تے جے تنگیاں آ جان تے پھر بھی اللہ پاک دے ہی بن کے رہندے نے۔ تے اصل دے اندر بندہ بھی وہی ہے کہ جڑا ہر حال دے اندر آکھے اللہ سونیا میں تیرا ہی ہاں، جنہاں دے بارے اللہ پاک نے فرمایا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، بے شک وہ لوگ جنہاں کیا نا ساڈا رب اللہ ہے، پھر اس پہ قائم ہو گئے، ڈٹ گئے، پریشانیاں آئیاں پھر بھی کہن لگے اللہ سی تیرے ہی ہاں، آسانیاں آئیاں پھر بھی کہن لگے اللہ تیرے ہی ہاں۔ کہ اللہ پاک نے فرمایا ہے جڑے زمین تے عاجزی نال چلن والے نے نا، انہاں دا تذکرہ اللہ پاک اس پیارے انداز دے نال اپنے پاک کلام اندر بیان فرماؤندے نے۔ میں کوشش کراں گا کہ تواڈے سامنے زیادہ تو زیادہ اللہ پاک دے قرآن دی تلاوت کراں، کیونکہ قرآن رحمتاں والی کتاب ہے،
جتھے زیادہ قرآن پڑھیا جائے اللہ پاک دیاں رحمتاں بھی اتھے ہی اتردیاں نے. آؤ دھیان دے نال اللہ پاک دا قرآن سنو. اللہ پاک فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اللہ پاک اپنے پیارے بندیاں دیاں خوبیاں اپنے پیارے کلام قرآن مجید کے اندر بیان کرتے ہیں. فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ اللہ فرماندے نے جڑے عباد الرحمان نے رحمان دے بندے نے انہاں اندر خوبی کیڑی ہے؟ سب تو پیاری خوبی یمشون علی الارض ہونا. جدو زمین تے چل دے نے اللہ فرماندے نے عاجزی نال چل دے نے جھک کے زمین تے چل دے نے. وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. جدو جاہل لوگ انہاں نال مخاطب ہوندے نے انہاں نوں کہہ دیندے نے سلام. بھائی سلامتی ہوے. اسی فضول محفلاں دے اندر بیٹھن والے نہیں, فضول اسی گفتگو کرن والے نہیں. اے دیکھو نا اللہ پاک دا قرآن حضرت لقمان حکیم رحمت اللہ علیہ نے اپنے بیٹے نوں وصیت کردیاں ہویا ایک بات فرمائی سی. فرماتے نے یا بنیا اے میرے بیٹے لا تشرک باللہ. سب تو پہلی وصیت نصیحت دے اے میرے بیٹے اللہ پاک دے نال شرک نہیں کرنا. ان الشرک لظلم عظیم. بے شک جڑا شرک ہے یہ بہت بڑا ظلم ہے. اور نصیحتاں کردیاں لقمان حکیم اپنے بیٹے نوں کی کہندے نے یا بنی ولا تسعر خدک للناس ولا تمشی فی الارض مرحا. ان اللہ لا يحب كل مختال فخور وقصد في مشيك واغضض من صوتك ان انكر الاصوات لصوت الحمیر. اے میرے بیٹا ولا تسعر خدک للناس لوکاں دے نال اپنی گلاں پھلا پھلا کے گل نہیں کرنی. لوکاں دے نال اپنے چہرے دیاں سروٹاں بدل کے گل نہیں کرنی. ولا تمشی فی الارض مرحا. جدو زمین تے چلنا زمین تے آکڑ کر کے نہیں چلنا, زمین تے عاجزی دے نال چلنا. ولا تمشی فی الارض مرحا ان اللہ لا يحب كل مختال فخور. بے شک اللہ پاک زمین تے تکبر کرنے والے, زمین دے اوپر فخر کرنے والے اور شوخیاں کرنے والے اللہ پاک ایسے بندیاں دے نال محبت نہیں کرتے. ایسے بندیاں دے نال اللہ پاک پیار نہیں کرتے. وَقْصِدْ فِي مَشْيِكَ وَاغْضُضْ مِنْ صَوْتِكَ. اے میرے بیٹا زمین دے اوتے عاجزی دے نال چلنا, جھک کے چلنا ہے, اپنی آواز نوں بھی پست رکھنا ہے. ان انکر الاصوات لصوت الحمیر. بے شک سب تو جڑی بری آواز ہے, سب تو جناب بے زیادہ اونچی آواز ہے لصوت الحمیر, او دے گدے دی آواز ہے. آؤ نا اللہ پاک دا قرآن جڑے زمین تے عاجزی نال چلے نے اللہ پاک نے انہاں دا رتبہ بڑا بنایا ہے. مال و دولت انہاں کو لا بھی گیا ہے, مال و دولت آ گیا پھر بھی زمین تے عاجز نے. انہاں کول جائیداد آئی ہے تاد بھی زمین تے عاجز نے. طاقتاں جوانیاں آئیاں نے تاد بھی زمین تے عاجز نے. تے اللہ پاک نو ایسے بندے کڈے پیارے لگدے نے. اے دیکھنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ
وسلم دا صحابی ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میں صدقے قربان جاواں 22 لاکھ مربع میل دے حکمرانیاں نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دیاں تے مسجد نبوی دے کچے صحن دے اندر سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ لیٹے ہوئے نے اینی عاجزی تے اینی انکساری ہے تے شان کی ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے پیارے عمر جی میں تہاڈا جنت دے اندر ایک محل لے کے آیا ہاں یعنی زمین تے 22 لاکھ مربع میل دا حکمران ہون دے باوجود مسجد نبوی دے کچے صحن اندر لیٹے نے لیکن مقام تے مرتبہ اے وے نبی پاک فرماندے نے پیارے عمر جی تہاڈا میں جنت دے اندر محل لے کے آیا ہاں کنی شان ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی نبی پاک دونوں جہاناں دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نو اے میرے عمر شیطان تینوں ویکھ کے تے اپنا رستہ ہی بدل جاندا ہے پیارے عمر جی جس گلی جو تسی لنگ جاندے جے شیطان وہ رستہ چھڈ کے دوسری گلی اندر چلیا جاندا ہے اے شان ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی میرے پیغمبر فرماندے نے لو کان بعدی نبی لکان عمر لوگوں اگر میرے تو بعد کوئی نبی زمین تے آنا ہوندا ہے تے سیدنا عمر نبی بن دے اس واسطے کہ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ 22 لاکھ مربع میل دے حکمران ہون دے بھی باوجود عاجزی انہاں دے اندر تے انکساری اللہ اکبر کس قدر عاجزی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے فرماندے نے اگر عرشاں والا رب اعلان کر دے وے کہ اللہ پاک نے ساری کائنات نو معاف کر دیتا ہے ایک بندہ جنوں اللہ پاک نے معاف نہیں کیتا سیدنا عمر فرماندے نے لوگ مینوں خطرہ پہ جاوے کہ وہ بندہ میں ہی نہ ہوواں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے صحابہ زمین تے عاجزی کرنے والے اے دیکھ لانا میرے نبی دا صحابی ہے سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے مال و دولت دیتا ہے شان و شوکت عطا فرمائی ہے ایک اونٹ ملک شام دے اندر ہے آخری اونٹ ملک شام اندر ہے پہلا اونٹ مدینے اندر ہے اتنی لمبی قطار اونٹاں دی سیدنا عبد الرحمن بن عوف دے مالک نے ایک دن بیٹھے افطاری دا وقت ہے سیدنا عبد الرحمن بن عوف سارو قطار رونا شروع کر دیندے نے زارو قطار انہاں دی اکھاں چوں آنسو نکلنے شروع ہو جاندے نے تے سیدنا عمر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آج مینوں پیارا سیدنا مصعب بن عمیر رضی اللہ عنہ یاد آ گیا اسلام لے آن تو پہلے انہاں نوں اینی شان و شوکت سی انہاں دی کہ انہاں دا دن دے اندر کئی لباس ہی تبدیل ہو جایا کرتے سن اسلام قبول کیتا ہے جنگ احد دے اندر شہید ہو گئے نے جدو شہید ہوئے نے تے انہاں دے سر تے کپڑا دتا جاندا ہے تے پاؤں ننگے ہو جاندے نے پیراں تے دتا جاندا ہے تے سر ننگا ہو جاندا ہے اے وی میرے نبی دے صحابہ جنہاں زمین تے بادشاہیاں کیتیاں نے بادشاہیاں دے اندر انہاں فقیری والی زندگی گزاری ہے نا پھر اللہ پاک نو بھی انہاں دے نال کنا پیار ہے اللہ پاک فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم سونے ایتاں دے لوگ قیامت تک تسی نہیں پاؤ گے جنہاں دا اللہ پاک دے بھی ایمان یوم آخرت دے بھی ایمان اے انہاں دے دشمن جنہاں دیاں دشمنیاں اللہ تے او دے رسول دے نال انہاں دیاں دوستیاں انہاں دے نال جنہاں دیاں دوستیاں اللہ دے رسول دے نال چاہے انہاں دے والدین ہون چاہے انہاں دے کنبے قبیلے ہون اللہ اکبر جنہاں نے زمین دے عاجزیاں کیتیاں اللہ دیاں رحمتاں انہاں دے زمین دے اوتے اتریاں
اللہ پاک نے اعلان فرمایا اولئک حزب اللہ، اے تے اللہ پاک دی جماعت ہے، الا ان حزب اللہ هم المفلحون، وہ لوگو اللہ پاک دی جماعت کامیاب ہے تے جنہ زمین تے رہ کے اپنا وکھائیاں نے، زمین تے تکبر کیتا ہے، غرور کیتا ہے، انہاں دا بھی انجام اللہ پاک نے بیان کیتا ہے۔ زمین تے خزانیاں دا مالک ہویا ہے قارون، قرآن دی تذکرہ کردا ہے ان قارون کان من قوم موسیٰ فبغى علیہم وآتیناہ من الکنوز ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولی القوہ اذ قال له قومہ لا تفرح ان اللہ لا يحب الفرحین۔ اللہ فرماندے نے اِنَّا قارون، جڑا قارون سی نا، کانا من قوم موسیٰ، اے موسیٰ علیہ السلام دی قوم دے وچوں سی، فَبَغَى عَلَيْهِمْ، انہاں تے سرکشیاں کیتیاں، انہاں دے نال ظلم زیادتیاں کیتیاں، اے کیوں کیتیاں؟ وَآتَيْنَاهُ مِنَ الْكُنُوزِ، اللہ فرماندے نے اسی اینوں خزانے عطا کیتے سن، دنیا جنوں خزانیاں دا مالک بنایا سی، ما ان مفاتحہ، جڑے دے خزانے سن، لتنوء بالعصبۃ اولی القوہ، اللہ پاک فرماندے نے انہاں نوں اٹھان والی، ایک قوت والی، طاقت والی جماعت سی، اذ قال له قومہ لا تفرح، جدوں اینوں کیا دی قوم نے لا تفرح، تو زمین تے شوخیاں نہ کر، ان اللہ لا يحب الفرحین، زمین تے شوخیاں کرنے والے بندے، فخر تے تکبر کرنے والے بندے، اللہ دیاں نعمتاں تے اتراؤن والے بندے، اللہ پاک انہاں نوں پسند نہیں کرتا۔ وَابْتَغِ فِيمَا آتَاكَ اللَّهُ الدَّارَ الْآخِرَةَ، جڑا اللہ پاک نے تینوں خزانہ دتا ہے، اے دے نال اپنی آخرت دا گھر تیار کر لے، آخرت دا گھر تلاش کر لے، وَلَا تَنْسَ نَصِيبَكَ مِنَ الدُّنْيَا، لیکن دنیا چ جڑا تیرا حصہ مقرر ہے نا، انہوں بھی نہ بھول، دنیا بھی اپنی رکھ تے اپنی آخرت واسطے بھی تیاری کر، تینوں اللہ نے مال دیتا ہے، خزانہ دیتا ہے، تے اللہ پاک فرماندے نے ایدی قوم نے کیا وَأَحْسِنْ كَمَا أَحْسَنَ اللَّهُ إِلَيْكَ، تو بھی چنگے کام کر جداں اللہ نے تینوں چنگا مال دیتا ہے، چنگے کام کر جداں اللہ نے تیرے تے چنگیاں نعمتاں کیتیاں نے، وَلَا تَبْغِ الْفَسَادَ فِي الْأَرْضِ، زمین دے اوتے تو فساد نہ کر، إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْمُفْسِدِينَ، بے شک اللہ فساد کرنے والیاں نوں پسند نہیں کرتا ہے۔ قَالَ إِنَّمَا أُوتِيتُهُ عَلَى عِلْمٍ عِندِي، اب دیکھو کتنا متکبر آدمی ہے، آتا ہے جڑا منوں مال ملے ہے، جڑے خزانے ملے نے، اوتیتہ علی علم، اے تے میں اپنی سمجھداری دے نال حاصل کیتے نے، اے تے میں اپنی سمجھداری دے نال کمایا ہے، تے نال ہی پتہ کی ہمدا ہے، اللہ پاک فرماندے نے اعلم یعلم ان اللہ قد اہلک من قبلہ من القرون ما من هو اشد منه قوة واکثر جمعا ولا يسأل عن ذنوبهم المجرمون۔ اللہ پاک فرماندے نے اولم یعلم، کیا وہ جاندا نہیں سی کہ ان اللہ، بے شک اللہ پاک نے قد اہلک من قبلہ، اس تو پہلے ہلاک کر دتیاں نے قوماں، من ہوا اشد منہ قوتاً، جیڑیاں قوت دے اندر اے دے نالوں زیادہ طاقتور سن، واکثر جمعا، اور اے دے نالوں زیادہ انہاں کول مال سی۔ اللہ فرماندے نے وَلَا يُسْأَلُ عَنْ ذُنُوبِهِمُ الْمُجْرِمُونَ، مجرماں کولو اللہ فوری محاسبہ نہیں کردا ہے، فوری طور تے اللہ انہاں نوں عذاب نہیں دیندا ہے، فوری طور تے انہاں دی پوچھ گچھ نہیں کردا ہے۔ وَخَرَجَ عَلَىٰ قَوْمِهِ فِي زِینَتِهِ، اللہ فرماندے نے ایک دن
اپنی زیب و زینت دے نال اپنی قوم دے وچ نکلیا، فخرج پاسے نکلیا اپنی قوم دے اندر، تے اللہ پاک فرماندے نے کی ہویا؟ اللہ اکبر، قال الذین یریدون الحیات الدنیا، کیا انہاں لوگاں نے جڑے صرف دنیا دی زندگی دا ہی چاہتے سن، جنہاں نوں دنیا دی زندگی دے نال ہی محبت سی، یا لیت لنا مثل ما اوتی قارون انہ لذو حظ عظیم، ہائے کاش ساڈے کول بھی انی مال و دولت ہوندی جنی قارون نوں عطا کیتی گئی ہے، اے تے بہت بڑا حصہ دنیا دے اندر اینو دولت عطا کر دتا گیا ہے، لیکن دیکھو نا ایمان والیاں دا شیوا کیے، وقال الذین اوتوا العلم، اللہ فرماندے نے انہاں لوکاں نے کہا جنہاں نوں علم دتا گیا سی، ویلکم ثواب اللہ خیر لمن آمن وعمل صالحا ولا یلقاها الا الصابرون، علم والیاں نے کہا کہ اللہ پاک دا دتا ہویا اجر انہاں لوکاں واسطے اے دے نالوں بہتر ہے جڑے اللہ پاک دے ایمان لے کے آئے نے، نیک صالح عمل کرنے والے لوگ نے، ولا یلقاها الا الصابرون، وہ تے صرف صبر کرنے والیاں نوں اللہ پاک دا اجر پہنچن والا ہے۔ تے کی ہویا؟ فخسفنا به وبداره الارض، اللہ آندے نے اسی اینو بھی زمین چ تنساتا تے دا گھر بھی زمین چ تنساتا، اللہ اکبر، خزانے سنئی گھر سنئی زمین اندر اسی تنسا کے رکھ دیتا ہے، جنہ زمین تے عاجزیاں کیتیاں نے اللہ پاک نے زمین تے چل دیاں دیاں انہاں دیاں چالاں نوں اللہ نے قرآن بنا دیتا ہے، جن نے زمین تے فخر تے تکبر کیتا ہے اللہ پاک نے چاہے دا گھر بھی زمین اندر تنسا دیتا ہے۔ اللہ فرماندے نے وما کان لہ من فئۃ، وہ لوگوں اے دے واسطے پھر گروہ بھی کوئی نہیں سی، اے دی جماعت بھی کوئی نہیں سی، ینصرونہ من دون اللہ، جیڑی اللہ پاک تو علاوہ اے دی مدد کر سکتی، وما کان من المنتصرین، نہ یہ مدد کرنے والیاں دے وچوں ہویا ہے، یعنی مدد کیتے گئے لوگاں دے وچوں اللہ پاک فرماندے نے جدوں ساڈا ایتھے عذاب آیا نا تیرے دیاں فوجاں دے کام نہیں آئیاں۔ انسان نوں ہمیشہ اپنے رب دے سامنے عاجز رہنا چاہیے، جھکیا رہنا چاہیے، نعمتاں مل جاندے کہے ھذا من فضل ربی، لوگو اے میرے فضل رب دا فضل ہے، اللہ دیاں نعمتاں مل جان پھر اللہ پاک دا شکر ادا کرے، اللہ پاک دا ذکر کرے، بلکہ ایمان والیاں دے اندر تے خوبی یہ ہوندی ہے جس طرح اللہ مقام دیندا ہے ادا ادا یہ جھکدا جاندا، جداں اینو عزتاں ملدیاں نے ایمان والا جھکدا جاندا ہے، اللہ دے سامنے نیویاں ہویا جاندا ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو جیڑا بندہ اللہ دی خاطر جھک جاندا ہے، اللہ دی خاطر عاجزی انکساری اختیار کردا ہے، رفعہ اللہ، اے جھکدا جاندا ہے اللہ اینو اونچیاں کردے جاندے نے، اے نیواں ہوندا جاندا ہے اللہ اینو اونچیاں کردے جاندے نے، تے جننے زمین دے اوتے رہ کے فساد کیتا ہے آکڑ وکھائی ہے، اللہ پاک فرماندے نے اسی کی کیتا فخسفنا به وبداره الارض، اینو بھی زمین تے تنسایا ہے، ایدی جناب گھر بھی زمین دے اندر تنسا دیتا ہے، واصبح الذین تمنوا مکانه بالامس یقولون ویک ان اللہ یبسط الرزق لمن یشاء من عباده ویقدر لولا ان من اللہ علینا لولا امن اللہ علینا لخسف بنا وَإِكَأَنَّهُ لَا يُفْلِحُ الْكَافِرُونَ، جڑے کہندے سی نا سانوں بھی اتنا ہی ملے جداں قارون نوں ملیا ہے، جدوں ویکھیا قارون زمین تے تنسا دتا گیا ہے، اللہ فرماندے نے وا، 'وَأَصْبَحَ'، انہاں نے صبح اس حالت دے اندر کیتی، 'وَأَصْبَحَ الَّذِينَ آمَنُوا مَكَانَهُ بِالْأَمْسِ يَقُولُونَ وَيْكَ أَنَّ اللَّهَ يَبْسُطُ الرِّزْقَ لِمَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَيَقْدِرُ لَوْلَا أَمَّنَ اللَّهُ عَلَيْنَا لَوْلَا أَمَّنَ اللَّهُ عَلَيْنَا لَخَسَفَ بِنَا وَيْكَأَنَّهُ لَا يُفْلِحُ الْكَافِرُونَ، جڑے کہندے سی نا سانوں بھی اتنا ہی ملے جداں قارون زمین تے تنسا دتا گیا ہے، اللہ فرماندے نے وَأَصْبَحَ،
تمنوا مکانہ بالامس، جڑے امید لمدے سن کل کہ سی بھی دی جگہ تے ہوئیے، یہ کہن لگے وَإِكَأَنَّ اللَّهَ يَبْسُطُ الرِّزْقَ لِمَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَيَقْدِرُ، اے اللہ پاک یہ جدا چاہے رزق کشادہ کر دے وے، اللہ پاک یہ جدا چاہے تنگ کر دے وے، اور کہن لگے نے لولا امن اللہ علینا لخسف بنا، اگر اللہ پاک دا ساڈے تے احسان نہ ہوندا، اللہ دی رحمت نہ ہوندی، لخسف بنا اسی بھی اسی طرح زمین اندر دنسا دیتے جاندے، وَإِكَأَنَّهُ لَا يُفْلِحُ الْكَافِرُونَ، اے بات کے اندر کوئی بھی شک نہیں، کافر بندہ اللہ پاک دا ناشکرا بندہ اللہ دا نافرمان بندہ کدے بھی کامیاب نہیں ہو سکتا، کافر کامیاب نہیں ہو سکتے۔ تلک الدار الآخرۃ، جڑا آخرت دا گھر ہے نا، اللہ پاک فرماندے نے نجعلها للذین لا یریدون علوا فی الارض ولا فسادا والعاقبۃ للمتقین، فرمایا اسی جنت انہاں لوکاں واسطے رکھی ہے، تلک الدار الآخرۃ، یہ جڑا آخرت دا گھر ہے، نجعلھا اسی اینو بنایا ہے کنہ لوکاں واسطے، للذین انہاں لوکاں واسطے لا یریدون جڑے نہیں ارادہ کرتے، لا یریدون علوا جڑے زمین تے سرکشی نہیں چاہتے، زمین تے تکبر نہیں کرتے، ولا فسادا نہ ہی زمین تے فساد برپا کرنا چاہتے نے، اللہ فرماندے نے والا عاقبۃ للمتقین، عاقبت دا گھر جیڑا ہے، آخرت دا گھر جیڑا ہے، جنت والا گھر، اے تے متقین لوکاں دا گھر ہے، اے متقیاں واسطے آ۔ من جا بالحسنۃ فلہ خیر منہا، جیڑا بندہ نیکی کر کے آئے گا انہوں وہ دے نالوں بہتر اجر دیتا جائے گا، تے جیڑا برائی کر کے آئے گا فلا یجزی الذین عاملوا السیئات الا ما كانوا یعملون، فرمایا انہاں دیاں برائیاں دا انہاں نوں انہاں ہی نہ بدلہ دیتا جائے گا۔ اس واسطے زمین اللہ پاک دی، زمین دا مالک اللہ پاک ہے، زمین دے خزانیاں دا مالک اللہ پاک ہے، یہ اللہ پاک دیاں رحمتاں نے تے بندے نوں اللہ دا شکر گزار ہی بن کے رہنا چاہیے، زمین دے اوتے عاجزی رہنا چاہیے، اللہ پاک دیاں شکر گزاریاں کران گے تے کی ملے گا، لئن شکرتم لَأَزِيدَنَّكُمْ، اگر بندیوں شکر کرتے رہو گے نعمتاں میں بتا دیاں گا، وَلَئِن كَفَرْتُمْ اگر میں شکریہ کرو گے إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، اللہ پاک فرماندے نے میرا عذاب ہی بڑا ہی شدید ہے، میرا عذاب بڑا سخت ہے۔ اے دیکھ لو نا ایک اور بندہ ہے، انہیں بھی زمین لے سرکشیاں کیتیاں نے، تے قرآن کہنا ہے اللہ پاک فرماندے نے یہ جڑا فرعون سی نا، اللہ فرماندے نے آندا سی انا ربکم الاعلی، استغفر اللہ بڑا رب میں، زمین تے اللہ نے انہوں زمین دے خزانے دیتے، اللہ نے زمین دے اتے انہوں چودر دیتی، حکمرانی دیتی، آندا ہے انا ربکم الاعلی، تو اڈا بڑا رب میں، اللہ اکبر، کہ اللہ پاک نے پھر پتہ کی کیتا ہے دا حال، اللہ اکبر، سمندر چ اللہ نے جدو گوتے دیتے نے نا، انہوں ڈبکیاں لگیاں نے، کہ اس وقت کہندا ہے آمنت، میں ایمان لے آیا ہوں، اے قرآن چ اللہ پاک نے دا ذکر کیتا ہے، اللہ فرماندے نے ان فرعون علا فی الارض وجعل اہلها شیعا یستضعف طائفة منهم یذبح ابناءهم ویستحیی نساءهم انه کان من المفسدین، اللہ فرماندے نے فرعون جڑا زمین تے سرکشیاں کردا سی تے زمین تے رہن والیاں نوں اینے کمزور کر دتا سی، انہاں نوں گروہاں دے اندر تبدیل کر دتا سی، اور اللہ فرماندے نے یذبح ابناءهم انہاں دیاں بیٹیاں نوں ذبح کر دیندا سی، اور ویستحیی نساءهم بچیاں نوں عورتاں نوں زندہ چھوڑ دیندا سی، انہ کان من المفسدین، اس زمین تے فساد کرنے والے دے وچوں
وچوں سی ونريد ان نمن على الذين استضعفوا في الارض ونجعلهم ائمة ونجعلهم الوارثين اسی ارادہ کیتا جڑے زمین تے کمزور نے انہاں نو زمین تے اسی پیشوا تے امام بنا دئیے اور انہاں نو اسی زمین دے وارث بنا دئیے۔ بندہ یہ نہ سوچے کہ میں ماڑے تے ظلم کراں گا ماڑے نو دھکاں گا تے شاید میں زمین تے حکمران انہیں حکمرانیاں چاہیے سن تے کی ہویا؟ اللہ پاک فرماندے نے ہویا کی کہ فرعون جڑا ہے نا اسی اینو برباد کرن دا ارادہ کر لیا اور جڑے کمزور سی انہاں نو اسی زمین دا وارث بناؤن دا ارادہ کر۔ اللہ اکبر، یہ قدرتاں اللہ پاک دیاں نے۔ تلک الایام نداولها بین الناس، اسی لوکاں دے درمیان دن پھیر پھیر کے لیاونے آئے۔ اللہ فرماندے نے وجاوزنا ببنی اسرائیل البحر، اسی بنی اسرائیل والے جڑے زمین تے کمزور سن انہاں نو اسی سمندر چوں پار کر دیتا، دریا چوں پار کر دیتا، اور اللہ پاک فرماندے نے فَأَتْبَعَهُ فِرْعَوْنُ وَجُنُودُهُ، فرعون تے دی قوم تے دے سردار موسیٰ علیہ السلام دے پیچھے سن۔ اللہ پاک فرماندے نے جدوں غرق ہون دا ٹائم آیا فرعون فوری بول کے کہن لگا گوتے دیتے نا اللہ نے، 4-5 ہی گوتے آئے نے، یہ جڑا آندا نہیں آنا ربکم الاعلی دی ساری آکڑ ہی ختم اللہ نے کر دی۔ یہ اللہ دی قدرت ہے، وہ چاہے تے پانی کو یہ دی آکڑ ختم کروا دے۔ نمرود کو اللہ نے ایک مچھر کا لیا اور میں سیدھا جائے تے دماغ خراب ہویا یہ دماغ چ چلا جا، نمرود دے دماغ چ مچھر گیا ہے، اللہ نے وہ علاج کر دیتا ہے۔ اے ویکھو نا فرعون گوتے آئے نے سمندر دے اندر، نال ہی بول کے کہن لگا آمنتو، ہن میں ایمان لے آیا وا انہ لا الہ الا الذی آمنت به بنو اسرائیل، اس اللہ کو علاوہ کوئی بھی الہ نہیں، اس اللہ پاک کو علاوہ کوئی بھی معبود نہیں، اس اللہ پاک کو علاوہ کوئی بھی حاجت روا نہیں، مشکل کشا نہیں، بگڑی بنانے والا نہیں، کیونکہ زمین میں سارے محتاج داتا اللہ ہے، سارے مشکلوں کے اندر نے مشکل کشا اللہ ہے۔ تے کسی اہل دل نے بڑی پیاری گل کی ہے، وہ جو خود حاجت مند ہوئے وہ نہیں حاجت روا ہوندا، وہ جنوں خود مشکل آیا من وہ نہیں مشکل کشا ہوندا، وہ جو خود عابد ہوئے لوگو وہ معبود نہیں ہوندا، شریعت مصطفیٰ دے وچ بشر مسجود نہیں ہوندا۔ یہ فرعون آندا آمنتو میں ایمان لے آیا ہوں انہ لا الہ الا الذی، جو اس تو علاوہ کوئی بھی الہ نہیں، آمنت بھی بنو اسرائیل، جدے تے بنو اسرائیل والے موسیٰ علیہ السلام دی قوم والے ایمان لے کے آئے نے، میں بھی اس رب تے ایمان لے کے آیا ہوں، وانا من المسلمین، تے میں مسلماناں دے وچ۔ اللہ اکبر۔ ہر شے تے قادر قدیر ہے تو، اللہ جو چاہے نہ کر دے، ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے بتا دینا، پانی اتے زمین کھلار کے دے تھما باج آسمان ٹکا دینا، ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے بتا دینا، موسیٰ نبی نو تخت عطا دینا، فرعون ظالم نو گرک کر کے وخا دینا، موسیٰ نبی نو تخت عطا دینا، فرعون ظالم نو سمندر چ ڈبا دینا، ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے وخا دینا، میں قربان جاواں تیریاں قدرتاں تو، میں قربان جاواں تیریاں قدرتاں تو، ناممکن نو ممکن بنا دینا، ابرا کافر سی کعبے نو ٹھونے آیا، تو ابابیلاں نو حکم سنا دینا، او تے جنجاں وچوں کینکراں گھیر دینے، تے تو
تو انہاں دے بمب بنا دینا ہر شے اتے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے وقا دینا کتے پتر دے منہ نو کوئی ترسدا ہے تو بیٹیاں بیٹیاں عطا دینا کتے دھی دا چاہ کوئی رکھدا ہے تو منڈیاں دی میڑ پا دینا کتے پت دیاں نالے مال دولت فضل کرم دا بھی بہا دینا کتے پت نہ دیاں نہ مال دولت ساری عمر یہ تائی لنگا دینا میں قربان جاواں تیریاں قدرتاں تو ناممکن ممکن بنا دینا اللہ پاک فرماندے نے اے فرعون کہنے لگا آمنتو میں ایمان لے کے آیا ہاں انہو لا الہ الا الذی آمنت به بنو اسرائیل کہ اس اللہ کے علاوہ کوئی بھی معبود نہیں جس اللہ پاک دے بنی اسرائیل والے ایمان لے کے آئے نے وانا من المسلمین میں مسلمانہ وچوں میں فرما برداراں وچوں کہ اللہ پاک نے فرمایا ہے الان ہن ایمان لے کے آیا ہے الان ہن ایمان لے کے آیا ہے الان وقد عصیت قبل اس کو پہلے نافرمانیاں کرتا رہا ہے سرکشیاں کرتا رہا ہے وکنت من المفسدین زمین دے اوتے تو فساد کرنے والے وچوں سے لیکن ایک گل اللہ پاک نے فرمایا ہے الیوم ننجیک ببدنک لتکون لمن خلفک آیا اللہ فرماندے نے اج اسی تیرے بدن نو بچا لواں گے تاکہ ہون والے بعد والے لوکاں واسطے تو عبرت دا نشان بن جاویں زمین تے سرکشیاں کرنے والے لوگ اے زمین دے اوتے ہمیشہ نہیں رہے انہاں دے نام نہیں رہے اللہ پاک نے زمین تے سرکشیاں کرنے والیاں نو زمین تے عبرت دا نشان بنا دیتا ہے عاجزی کرنے والے انکساری کرنے والے یہ اللہ پاک دے پیارے بندے نے جنہاں دا تذکرہ قرآن پاک دے اندر قیامت تک ہوندا رہے گا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا کہ اللہ پاک فرماتے نے لوگ وَلَا تَمْشِي فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقِ الْأَرْضَ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا او میرے بندیو زمین دے اوتے آکڑ کے نہ چلے آجے زمین دے اوتے عاجزی دے نال چلے آجے انکا لن تخرق الارض اللہ فرماندے نے زمین دے آکڑ کے چلن دی وجہ کر کے نہ تے تسی زمین دا سینہ ہی چار کر سکدے جے کوئی بندہ یہ کہہ سکتا ہے میں زمین تے پیر مارا تے زمین دا سینہ پھاڑ دیں اللہ نہیں بڑے بڑے لوگوں نے بڑے بڑے دعوے کیتے نے فرمایا بندیا جننے جوگا ہیں یہ خوشی ہیں مٹی دا پتلا اوے الف آ مٹی دے آ پتلے آوے او کدی اپنی ویکھ پہچان مٹی تینوں معرفت پوے گا لب موتی او نالے معرفت دی چھاننی چھان مٹی او تیری آن مٹی پہچان مٹی ہونٹ رخسار گلاب او ہونٹ رخسار گلاب تے شان مٹی او تیری مٹی شان مٹی دے وچوں تو پیدا ہویا ہے مٹی دے اوتے آ کر کے نہیں چلنا اج مٹی دے اوتے آ کل مٹی دے تھلے جان والا ہے ولا تمشی فی الارض مرحا زمین دے اوتے آ کر کے نہ چلے آجے انکا لن تخرق الارض نہ تے تو زمین دے آ کر کے چل کے زمین دا سینہ ہی چاک کر سکتا ہے ولن تبلغ الجبال طولا اللہ فرماندے نے نہ تو پہاڑاں جیسا اونچا ہو سکتا ہے پہاڑاں دی طرح مضبوط ہو سکتا ہے تو عاجز بن کے رہے گا اللہ عزت عطا کر دے گا میں عاجز بن کے رہاں گا اللہ رحمتاں کر دے گا زمین تے آکڑ کے چلیں گے تکبر آئے گا نا
اللہ جاندا ہے۔ نبی پاک نے فرمایا جہدے دل دے اندر ایک رائی کے برابر بھی تکبر غرور ہویا نا جنت دے اندر داخل نہیں ہو سکتا۔ اللہ اکبر۔ اس واسطے اپنی ہمیشہ بندے نو زندگی دے ماڑے دنوں نو یاد رکھنا چاہیے، ہمیشہ بندے نو اپنی پیدائش تے اپنی اصل دے واسطے بندے نو اصل اپنی ویکھنی چاہیے کہ ایک وقت ایسا سی میرا زمین تے نام و نشان ہی نہیں سی، ایک وقت ایسا سی کہ زمین تے میرا نام لین والا ہی کوئی نہیں سی، ایک وقت آیا اللہ نے شان دیتی ہے، جنی اللہ شان دی جائے اللہ دے سامنے جھکی جائے، جنی اللہ رحمت کری جائے اللہ دے سامنے جھکی جائے۔ ویکھیو اللہ پاک مرتبے عطا کردا ہے، اللہ پاک شان عطا کردا ہے، اللہ پاک کو دعا ہے اللہ پاک ساڈے اندر عاجزی پیدا کرے، انکساری پیدا کرے، ہر قسم دے غرور تکبر فخر کو اللہ پاک سانو بچا کے رکھے اور اللہ پاک سانو اپنے نیک بندیاں دے اندر شامل فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔